ظالم آدم شکار تے جانا ہے دیر پئی ہوندی ہے موسیٰ کاظم نو زندان چو کڈھو اوے ماتم کرنا لیا منہ دے بھار لٹا کے پہلے ہتھاں وچ لوہے دیا میخا وات پیراں وچ لوہے دیا میخا آخری میخ موسیٰ کاظم دے سرے چ ماری ایک کالے برکے والی بی بی ہے جیڑی وین کر کے آدھی ہے انا للہ ماتم دا پرسا لے آؤ جنازہ تائی تا میں پیادا ہائے پنجی رجب نو وقت صبح دے بغداد چوکا دے آج 14 سال دے قیدی دا ہو کچھ جہاں نہ تو ہویا حساس کیا دن سان لوڑ چو ماتم